والله يدعو إلى دار السلام ويهدي من. حضرت عثمان فرماندے نے نائلہ منو خواب اندر میرے محبوب علیہ السلام ملے تے فرماندے سن اے پیارے عثمان آج روزہ رکھے آجے نا آج دا روزہ تسی ساڑھے کول آن کے افطار کرنا ہے آج دا روزہ تسی ساڑھے کولیان کے افطار کرنا ہے اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے گل کیتی ہے تے اے سیدہ نائلہ ماں جی نائلہ رضی اللہ عنہ دیاں اکھاں چو آنسو نے پیارے عثمان اینے دن ہو گنے بلوائیاں نے جناب پابندیاں لگا دیتیاں کھان نشائے کوئی نہیں پین نشائے کوئی نہیں اے سرتاج جی تے تسی بھی انج دی گل ارشاد فرما رہے ہو سیدہ نائلہ سمجھ گئیاں کہ زندگی دے سام پورے ہو رہے ہیں جدو خواب دے اندر ہی نبی پاک علیہ السلام ملے نے اے جناب موت دا سنیاں تے پیغام آگے آئے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں چو آنسو نے نال فرمایا نائلہ اللہ دیاں مرضیاں نے گل سن لو صبر تے حوصلہ ہی کرنا تے جناب اس اللہ دے نبی دے شہر نو اے دے امن نو خراب نہیں کرنا حضرت عثمان رضی اللہ عنہ اینی کو گل کر کے نا رب دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیندے نے پڑھتے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم قرآن پڑھنا شروع کر دیتا ہے پیاس نے ستایا ہوئے گا بھوک نے ستایا ہوئے گا تے ادھروں خوشی بھی ہے کہ آمنہ دلال نل جا کے روزہ افطار کرنا ہے حضرت عثمان تلاوت شروع کر دیندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قرآن دے تلاوت کر دینے بے پڑھ دیاں ادھروں جناب پچھلی دیوار تو بلوائی ایک آیت دیوار پھیلان کے اندر داخل ہو جاندہ ہے دوسرا بھی آیا تیسرا بھی آیا اور بھی آئے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جتے قرآن دی تلاوت پہ کر دے سن اوتھے آن کے کھڑے ہو جاندے نے اے ٹائم اثر دے بعد دیتے مغرب دو پہلے دائے میرے پاک نبی دا صحابی دورہ دماد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ دے جا رہے انہا ظالمان نے ظلم دے انتہا کر دیتی ہے ایک وار کی تیتے کان پڑی تے لگے ہے دوسرا وار کر دینے تیسرا وار کر دینے سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ دوڑ کے آئیاں نے انہا سیدہ ماں جی نے سمجھے ہے اے جناب بیٹیاں بہناں تے ماں دا حیات غیر بھی کر دینے شاید کہ انہاں نو شرم آ جائے شاید کہ حیا کر جان میں اگے روکن دی کوشش کرنی ہے شاید کہ رک جان میرے عثمان تے ظلم نہ کرن میرے عثمان نو شاید کہ شہید کرن تو بعد آ جان ماں جی نے انج ہاتھوں اٹھایا اس بلوائی ظالم نے انج جناب زور نلوار کی دے ماں جی نیلہ دیاں چار انگلاں کٹ گئیاں تے جناب وار جا کے تلوار دا لگے اکن پٹی دے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے جسم اطہر چو خون دیاں تطیریاں نکلیاں اے خون دے قطرے تے خون دے چھٹے حضرت عثمان دے خون جڑا جناب قرآن دے اور آگ تے پیرے ہے قرآن تے ڈگ دا بیا سونے میں تے گل کراں کسے دی شہادت دی گواہی میدان بدر دے وے گا کسے دی شہادت دی گواہی میدان احد دے وے گا کسے دی شہادت دی گواہی جناب کربلا دا میدان دے وے گا اے پیارے عثمان تیری عظمت تو صدقے تیریاں شہادتاں دی گواہی خود رب دا قرآن دے وے گا
تیری شہادت دی گواہی خود رب دا قرآن دے گا. قرآن دے خون جناب خون دے قطرے قرآن دے اس لفظاں تے پیندے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اے جناب قرآن دے اور آگ دے خون گردہ پہ آئے ان گل مختصر کر دئیے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 18 ذوالحجہ اے کوئی مہینہ آج 15 ذوالحجہ کل 16 پرسوں 17 تے 18 تاریخ نو 18 ذوالحجہ چاند دی حضرت عثمان نو اینا بلوائیاں شہید کر دیتا ہے. ان اینا نے بھی گل کر دیتی آرڈر جاری کر دیتے نے اسی نہیں لاش نو چکن دے آنگے اے دی لاش ایتھے ہی پئی رہ گئی. جناب رات گزر دیئے پئی تے امہات المؤمنین میرے پیغمبر دی ازواج مطہرات انج میدان اندر آئیاں تے گل کر دیاں نے او مدینے دیو بلوائیو گل سن لو اگر تسی حضرت عثمان دا جنازہ نہیں پڑھن دے ہوگے تے پھر اسی میدان اندر نکل آوانگیاں تے تواڈا مقابلہ کرانگیاں. اے ڈر گئے تے آندے نے جناب اے تے کم خراب ہو جائے گا مزید کم خراب ہو جائے گا لہذا انہاں نو اجازت دے دیئے کہ رات نو جنازہ پڑھا لیا جائے رات نو اٹھا کے دفنا لیا جائے. حضرت عثمان نو اٹھایا گیا اور سونے نال نبی دے چند صحابہ نے 17 یا 18 صحابی نے جنہ جنازہ پڑھے آئے. جنازہ پڑھان والے دو روایتاں ایک حضرت جبیر بن مطعم دے بارے دوسرا حضرت زبیر دے بارے رضی اللہ تعالی عنہما. انہاں دو صحابیاں چو ایک صحابی نے جنازہ پڑھایا کندھے تے چار پائی چکی ہے حضرت عثمان نو لے کے جا رہے نے. آج جناب کسے دا فوت ہوندہ ہے تے لوگ عطر سٹ دینے ارکے گلاب سٹ دینے پھلاں دیاں پتیاں سٹ دینے ہائے عثمان او عثمان مظلوم میرا عثمان ہے. حضرت عثمان دی لاش تے بھی انہاں ظالماں نے چھتاں تے چڑھ کے پتھر مارنے شروع کر دیتے نے. آخرکار حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جنت البقیع دے ایک مقام تے جناب دفن کر دیتا گیا ہے. اللہ اکبر 18 ذوالحج دی ہے حضرت عثمان نو بڑے بے دردی نال شہید کیتا گیا. انہاں ظالماں نے ظلم دی انتہا کیتی ہے لیکن عرش والے رب نے انہاں نو مقام بڑا عطا فرمایا انہاں نو شان بڑی عطا فرمائی ہے. میرا تصور ہے قرآن دی اس آیت مبارکہ نے حضرت عثمان دے بارے اعلان کر دیتا ہے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. قرآن نے ایہو جے لوگاں دے بارے اعلان فرمایا لوگو جڑے اللہ دے رستے اندر شہید کر دیتے جان اونا نو تسی مردہ تصور نہیں کرنا بلکہ او زندہ نے وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. تو اڈوں کوئی حق نہیں کہ اونا دی زندگی دے بارے بحث مباحثہ کرو. او اللہ دے ہاں زندہ نے حیات نے جس انداز نال بھی وہ رب نو پتہ ہے سانو ذرہ برابر نہیں پتہ کیوں وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. اونا دی زندگی دے بارے اسی شعور رکھ دے نہیں. اس واسطے دعا ہے جو سنے جو سنایا اللہ عمل دی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ.